او ذات ہے جڑی عرش دی مالک ہے اور رب دی ذات بزرگی والی ذات ہے۔ سبحان اللہ۔ سلسلہ جاری ہے، انسان کیڑے کام کرے گا؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ کریم اس انسان نو قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ کل 34 بندے ذکر ہو چکے نے، اج 35 تے 36 بندہ ذکر کرنا ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ کو نو روایت کیتی گئی حدیث پاک، آپ ارشاد فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اہل الجوع فی الدنیا هم الذین یقبض اللہ ارواحهم وهم الذین اذا غابوا لم یفتقدوا وان شاہدوا لم یعرفوا، کہ دنیا دے اندر بھکھے رہن والے کچھ ایسے بھی لوگ ہیں نے کہ اللہ کریم جس وقت انہاں دیاں روحاں قبض فرماندا ہے، انہاں لوکاں دی حالت اے ہوندی ہے کہ جس وقت وہ غائب ہو جاندے سی تے لوگ انہاں نو تلاش نہیں کردے سی، انہاں نو تلاش نہیں کیتا جاندا سی، اور جس وقت موجود ہوندے سی لوگاں دے وچ تے انہاں نو پہچانیا نہیں جاندا سی کہ ایک کس مقام اور مرتبے دے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہوندے وہ بھکھے نے، لیکن جس وقت اللہ کریم نے انہاں دیاں روحاں قبض کیتیاں نے، انہاں دی حالت بھکھ دی سی۔ دنیا دے اندر اگر وہ کسے کو غائب ہو جاندے سی تو لوگ انہاں دی تلاش واسطے پیچھے نہیں جاندے سی، جس وقت انہاں دے کول رہندے سی تے اس وقت بندے انہاں نو کول ہون دے باوجود پہچاندے نہیں سی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اخفیاء فی الدنیا، وہ دنیا تے چھپ کے رہے نے، معروفون فی السماء، سبحان اللہ۔ تے آسمان وچ انہاں دے چرچے سن۔ سبحان اللہ۔ وہ بندے ہیں کون نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا جس وقت جاہل انہاں نو ویکھدے نے تے بیمار شمار کردے نے، مطلب انہاں دے مقام اور مرتبے تو جڑے بندے آشنا نہیں، جڑے انہاں دے مقام اور مرتبے نو پہچاندے نہیں سی، انہاں نو شمار کردے سن اے تے پاگل جے لگدے نے، بیمار نے، جبکہ نبی کریم علیہ السلام نے فرمایا بیمار نہیں ہوندے سن۔ سبحان اللہ۔ اگے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لگدے کیوں سن بیمار ہے؟ کیونکہ انہاں نو اللہ تبارک و تعالی دا خوف لاحق ہوندا سی، سبحان اللہ۔ اور اللہ دے خوف دی وجہ تی انہاں دے جسم دی حالت یہ ہوندی سی کہ لگدے بیمار سن، لوگ انہاں نو بیمار شمار کردے ہے، وہ بیمار ہوندے نہیں سی، اور جڑی انہاں دی بیماری دی حالت لوکاں نو محسوس ہوندی سی او دی وجہ ہوندی سی کہ انہاں نو رب دا خوف ہوندا سی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا دنیا دے اندر تے نہیں پہچانے جاندے سی، لیکن آسمان دے اندر انہاں دے چرچے ہوندے نے، اور اے جڑے لوگ نے جنہاں نو رب دا خوف پیدا ہوندا ہے، یستذلون یوم القیامت یوم لا ذل الا ذلہ، قیامت والے دن اے لوگ عرش عظیم دے سائے والے لوکاں وچ ہون گے، جس دن اللہ دے عرش تے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہونا۔ اور حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ آپ کو جڑی حدیث پاک روایت کیتی گئی ہے، آپ ارشاد فرماندے نے کہ رسول اکرم نور مجسم شفیع معظم ہادی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے ان احب العباد الی اللہ الاتقیاء الاخفیاء الذین اذا غابوا لم یفتقدوا، کہ اللہ دی بارگاہ وچ اللہ دے بندیاں چ سب نالوں زیادہ پیارے بندے رب نو او نے جڑے رب تو ڈرنے والے نے، تقوی اختیار کرنے والے نے، اور وہ پوشیدہ رہندے نے، اپنا تقوی لوکاں دے سامنے ظاہر نہیں کردے، جس وقت غائب ہو جاندے نے انہاں نو تلاش کوئی نہیں کردا۔ وَإِن شَاهِدُ لَمْ يُعْرَفُوا، جے لوکاں وچ موجود رہن تے انہاں نو پہچانیا نہیں جائے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا لیکن انہاں دا مقام اور مرتبہ کی ہے، اولئک ائمۃ الہدی و مفاتیح العلم، سبحان اللہ۔ اے او لوگ نے جڑے ہدایت دے امام نے اور اے علم دیاں چابیاں ہوندیاں نے، سبحان اللہ۔ علم دے خزانے نے، لیکن اے اپنے آپ نو اتنا چھپا کے رکھ دے نے
کہ لوگ انہاں نو دنیا تے پہچان نہیں سکدے، انہاں دا مقام اور مرتبہ آسمان والے فرشتے پہچان دے نے کہ رب دی بارگاہ وچ کی ہو چکیا وے، یعنی رہندے لوگ پوشیدہ نے۔ تقوی ایک ہوندا بناوٹی سامنے لوکاں دے کر لیا، علیحدگی چ بندہ پتہ نہیں کہڑے کہڑے کرتوت کر جاندا وے، جب کہ ساڈے استاد محترم فرماندے ہوندے سی کہ انسان دی جلوت نالوں دی خلوت زیادہ پاکیزہ ہونی چاہیے۔ سبحان اللہ، جلوت دا مطلب ہے لوکاں دے سامنے رہنا، لوکاں دے سامنے تے بندہ بڑا مومن بن کے رہے تے لیکن علیحدگی وچ نہ بن کے رہے تے استاد فرماندے لوکاں دے سامنے جتنا پاکیزہ بن کے رہنا اس نالوں زیادہ علیحدگی چ پاکیزہ بن کے رہے نا، پھر وہ بندہ واقعی پاک پاکیزہ ہے۔ سبحان اللہ، وگرنہ او دی مثال انجی ہے کہ شکل مومنہ کرتوت کافراں، استغفر اللہ، یہ سارا ثابت واسطے ہوندا ہے جس ویلے بندے دی خلوت پاکیزہ نہ ہوئے۔ اور چھتیا بندہ کیڑا وے؟ حضرت امیر المؤمنین فاتح حیبر مولا مشکل کشا سیدنا علی المرتضی خلیفہ چہارم رضی اللہ تعالی عنہ، آپ ارشاد فرماندے نے رسول کریم رؤوف الرحیم شفیع امم صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے علی شان ہے ادبو اولادکم علی ثلاث خصال، کہ اپنیاں اولاداں نو 3 کم سکھاؤ، 3 عادتاں سکھاؤ۔ کیڑی کیڑی؟ پہلی حب نبیکم، سبحان اللہ، اپنے نبی دی محبت سکھاؤ نے، وحب اہل بیت ہی، اپنے نبی دی اہل بیت دی محبت سکھاؤ، وعلی قراءۃ القرآن، اور قرآن پڑھنا سکھاؤ۔ سبحان اللہ، اور اگے اللہ کریم دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا فَإِنَّ حَمَلَةَ الْقُرْآنِ فِي ذِلِّ اللَّهِ يَوْمَ لَا ذِلَّ إِلَّا ذِلُّهُ، جنہاں دے سینے چ قرآن دی دولت ہوندی ہے قیامت والے دن اے رب دے عرش دے سائے دے تھلے ہون گے۔ سبحان اللہ، اور حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ 7 بندے قیامت والے دن عرش الہی دے سائے دے تھلے ہون گے، انہاں وچوں ایک بندہ ساڈے اج والے موضوع دے مطابق ہے رجل تعلم القرآن فی صغرہ فہو یتلوہ فی کبرہ، ایک او بندہ جنہیں بچپن وچ قرآن پڑھنا سیکھیا تو بڑھاپے چ جا کے تلاوتاں کردا رہا۔ سبحان اللہ، مطلب کی ہے قرآن دی تعلیم مسلمان ہونے دے ناطے بچپن ہی سیکھ لے اور اس تے عمل کردہ کردہ بڑھاپے تک پہنچ جائے، بڑھاپے چ بھی جا کے قرآن دی تلاوت کردا رہے، تو ایسے بندے نو بھی اللہ کریم عرش دا سایہ نصیب فرمائے گا۔ اج جڑے 2 کام ذکر ہوئے نے کہڑے نے کہ جڑے اللہ والے لوگ ہوندے نے، علم والے ہوندے نے، اپنے علم دے مطابق عمل وی کردے نے، انہاں نو اللہ کریم اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا، لیکن او اپنے علم دی وجہ تے تکبر وچ نہیں آمدے، عاجزی چ رہندے نے، اپنے علم نو اتنا پوشیدہ رکھدے نے کہ انہاں کدی اپنے آپ نو عالم نہیں گیا، حالانکہ ہوندے عالم نے۔ حضرت سیدنا امام احمد رضا ہاں فاضل بریلی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے جتنیاں کتاباں لکھیاں نے، جتنے علوم آپ نو آمدے سی اس زمانے چ کسے بندے نو بیک وقت اتنے علوم نہیں آمدے سی۔ آپ دے بارے آمدہ ہے کہ آپ نو 55 قسم دے علوم آمدے سن، تفسیر، حدیث، فقہ، نحو، صرف، منطق، فلسفہ، بلاغت، لغارتھم، ریاضی، ہندسہ، حیت، اس طرح جتنے بھی علوم دوسرے ہیں، علم جفر آج کل کسی نو آمدہ ہی کوئی نہیں ہے، اللہ حضرت نو سارے آمدے سن۔ اور فتاوی رضویہ شریف لکھیا اور 3 جلداں وچ بنیا میں، او دے وچ بھی 206 رسالے لگے نے، آپ نے 206 کتاباں، جبکہ آپ نے مختلف علوم و فنون تے تقریباً 1000 کتاباں لکھیاں نے، لیکن ایک جگہ تے خود جا کے فتاوی رضویہ شریف وچ آپ نے لکھیا وے کہ فقیر اپنے آپ کو کبھی بھی عالم نہیں سمجھتا، ابھی تک اپنے آپ کو طالب علم سمجھتا ہے۔ سبحان اللہ، یہ ہوندی ہے عاجزی۔ جڑے لوگ اس طرح عاجز رہندے نے اللہ کریم دی بارگاہ وچ انہاں دا بڑا مقام اور مرتبہ وے۔ اور دوسرا کام ہے کہ انسان نے 3 عادتاں سیکھنیاں نے، 3 عادتاں سیکھن والا بندہ وہ بھی عرش دے سائے دے تھلے ہوئے گا، اور خصوصی طور تے جڑا قرآن بچپن وچ سیکھ لوے پھر بڑھاپے چ پڑھدا رہے، اللہ کریم اس نو بھی اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا۔ اللہ کریم سانو صحیح معنیاں دے اندر دین اسلام دا فہم عطا فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔